باش ہوسو، اپنے خوبصورت انداز نال زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، میری دعا ہے کہ اللہ پاک میرے سنن والیاں نوں، ویکھن والیاں نوں، ساریاں نوں سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، جس طریقے کوئی دوست تشریف لے کے آؤندا ہے تے مینوں دسدا ہے کہ جناب آواز کس طریقے دی آ رہی، تے میں اپنی گل بات نوں اگے لے کے چلاں گا۔ جناب، سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد شوکت علی۔ انہاں دا تعلق اس ٹائم عمان دی سرزمین دے نال ہے۔ ویسے تاں پاکستانی نیں، عمان توں جناب ساڈے نال آئے نیں ساڈے پیارے مٹھڑے بھائی۔ آکھدے پئے نیں، ہائے والے، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ جی، بالکل خیر و عافیت نال ہے، الحمدللہ خیر خیریت ہے۔ با ادب، با ادب، با ملاحظہ، ہوشیار تشریف لا رہے ہیں جناب پرستان کے شہزادے محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اور آواز آپ کی بھائی جان بالکل اوکے، اوکے جناب، ڈن کر، ڈن کر۔ اوکے آ رہی۔ عباس بھٹی صاحب، میرا جگر، میری جان، میرا دل دا ٹوٹا، میرے پھیپھڑیاں دی ٹھنڈک۔ جناب، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، میرا دل دا جانی، میرا دل دا پیارا ہو، میرے اجڑے سکول the teacher. بھائی، کیا حال چال؟ اجڑے سکول the teacher. ہڈو ایہی جگہ عباس بھٹی۔ کیا بات ہے جناب تہاڈی۔ حافظ ناصر صاحب، اللہ کرے رسیا ہویا وی آ جاوے۔ اچھا جناب، اوہنوں میں میسج تے ویسے دو کیتے نیں، بہرحال اوہ کوئی زیادہ دل تے گل لے گیا، بہرحال آ جائے گا جناب۔ کیا حال چال ہے آپ کے جی؟ فیاض عطاری صاحب، میں بالکل خیر و عافیت نال ہاں اور تندرست ہاں۔ براڈ نوں لائک کر دینا جناب، ضرور کر دینا۔ اور یقین من مار رہی تھی، تیری بڑی یاد آئی، پھر سانوں نیند نہیں آئی۔ یقین مانے۔ اچھا، آواز بالکل ٹھیک آ رہی ہے۔ بے حد شکریہ جناب عطاری صاحب تہاڈا۔ ایہہ براڈ لائک کر دینا جناب، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا ہے؟ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ہم نے لائک کر دیا جی۔ بے حد شکریہ تہاڈا، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ بھائی جان، آج تو آپ نے پرائمری سکول کی وردی پہنی ہوئی ہے۔ شوکت بھٹی، کی ہو گیا نیں؟ او یار، میں کپڑے پہنے ہوئے، ویکھو تاں سہی، کی ہو گیا تہانوں؟ میں اک دن چھٹی کیتی ہے تے جناب تہانوں میں بندہ ہی اوپرا لگن لگ گیا یار، حیرت نہیں ہو گئی؟ اچھا جناب، آمین ثم آمین۔ عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، تسی وی لاگ یقیناً ویکھ چکے ہووو گے، محفل نعت دی وی کوئی مصروفیت ہے، تے اس توں علاوہ جناب اک دو افطاریاں ہن، تے جیہدی وجہ نال میں جناب براڈ تے وی نہیں آ سکیا، اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ جناب، سانوں اڈیک ہے بھائی محمد ثقلین صاحب دی، پریتم کمبوج دی، محترمہ صغریٰ بتول صاحبہ دی، عباس بھٹی، شوکت بھٹی تے محمد فیاض عطاری صاحب، ایہہ جناب تشریف فرما ہو چکے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ باقی سہیلیاں وی آ ہی جاندیاں نیں۔ محمد علی بھائی، ہم نے براڈ لائک بھی کر دیا اور آپ کی آنکھ میں انگل بھی مار دی ہے جی۔ بالکل چنگا کیتا نا جناب، اکھ چ انگل مارن دا۔ بے حد شکریہ جناب تہاڈا، بے حد شکریہ۔ جتنے کہ احباب آ رہے ہو، ساڈے کول کافی ساری شاعری وی ہے، گلاں باتاں وی ہن، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور ساڈے کول جناب گلاں کافی ساریاں نیں، لیکن ایسی گل کوئی نہیں ہے کہ جیہڑی منہ چوں کڈھن نال جناب سانوں گھروں کڈھا دتا جاوے۔ اٹھ بندے آ گئے نیں ساڈی براڈ تے، لائک کر دیو جناب۔ لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہے؟ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اردو لینگویج، اوہنوں وی ضرور وزٹ فرما لینا۔ اللہ کریم تہاڈے ایمان دا بھلا کرے۔ اسی جناب کلام دی طرف بڑھ رہے ہیں، کلام دی طرف ودھ رہے ہیں۔ ان شاء اللہ تعالیٰ تسی سماعت کرو گے تے تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ باقی یقیناً تسی وی لاگ ویکھ چکے ہووو گے، اوہدے بارے ضرور جناب کمنٹ کر دینا کہ تہانوں وی لاگ کیسے لگے۔ عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب، محمد فیاض عطاری صاحب، تسی مسکرا رہے ہو، اللہ پاک تہاڈی مسکراہٹ نوں ہمیشہ برقرار رکھے۔ جتنے کہ احباب میری براڈ تے آ رہے ہو، براڈ لائک کر کے اپنا اپنا میسج دے کے جناب اپنے ہون دا احساس ضرور دیوانا کہ تسی کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے ہو۔ تے میں بڑا سوہنا شعر پیش کر رہا۔ بھائی جان، وہ جو آپ کو کپڑوں کا رنگ ہے نا، وہ ایسے نظر آ رہا ہے جیسے سکول کی وردی ہوتی ہے، اس لیے میں نے کہا۔ اچھا جناب، سکول دی وردی ہی آہی جناب۔ میرے کدی کدی یاد آ جاندی ہوندی، بچپن دی وی یاد کدی کدی کر لینی چاہیدی۔ اچھا، بے حد شکریہ جناب تہاڈا۔ کپڑے مڑ ساڈے کول تے ایہی نیں، اور تہاڈے اس کپڑیاں دے گل توں اک شعر یاد مینوں آ رہیا، اک غزل یاد آ رہی، اس کپڑیاں دے نام توں ہی آ رہی ہے، تے کپڑیاں دے نام توں ہی میں تہانوں جناب سنا دینا۔ تسی جناب سن کے لطف اندوز ہووو گے۔ یار لائک کرو، جتنے کہ احباب بیٹھے ہو براڈ تے، کی ہو گیا؟ کوئی ناراضگی اپنی چل رہی ہے؟ ناراضگی نہیں نا؟ تے لائک کرو جناب، نو لوگ ہو تے نو لوگاں نوں چاہیدا جناب کر دینا لائک۔ تائیوں تے میں کہنا واں، ایہہ سایہ میرا اپنا ہے۔ محمد علی بھائی، ہم نے آپ کے خیال ٹی وی کو بہت لائک کیا۔ میں جی بڑا ویکھ رہیا بھٹی صاحب۔ اور بھائی جان، ایسے وردی پہن کے ہم سکول جاتے تھے، اس لیے یاد آ گئی۔ چلو یار، کچھ تاں تہانوں یاد آیا نا بھٹی صاحب، تہانوں کچھ تاں یاد آیا۔ آئندہ واسطے جناب میں نہیں پیندا، اگر تہانوں نہیں چنگا لگا، فیر میں تہاڈی بچپن والی دکھ دی رگ تے تاں ہتھ نہیں رکھ دتا۔ تہانوں تاں ایہہ لگا کہ مڑ سکولے جانا پونا ہے، اجڑ گیا سی، ایہہ وردیاں کتھوں آ گئیاں؟ کیونکہ کاں نوں غلیل وکھائے تاں اوہ نس جاندا ہے، اور بچے نوں صبح صبح وردی دی کہہ دئیے تے جناب اوہدے وی پٹاک ہوندے۔ بہرحال، تہاڈا بے پناہ شکریہ۔ ثقلین بھائی، جناب محمد ثقلین صاحب، کتھے ہو؟ آ جاؤ جلدی نال وچ میدان دے۔ پرویز سومرو صاحب، محترمہ صغریٰ بتول صاحبہ اور باقی جتنے کہ وی ساڈے دوست نیں براڈ تے تشریف لے کے آندے نیں، ساریاں نوں جناب میں کہہ رہیا۔ اور مینوں کپڑیاں توں گل یاد آ گئی۔ تائیوں تے میں کہنا واں، ایہہ سایہ میرا اپنا اے، ویہڑے دے وچ لایا ہویا بوٹا میرا اپنا اے، اور چانن دیندا مٹی دا ایہہ دیوا میرا اپنا اے، جھگی میری اپنی اے، بوہا میرا اپنا اے۔ اور گیتاں دی روشنائی ہوئی محفل میری اپنی اے، تار وی ایہدے نال ہے میری، تنبا میرا اپنا اے۔ تار وی ایہدے نال ہے میری، تنبا میرا اپنا اے۔ اور لکھ پیا کوئی لالچ دیوے، میتھوں سودا نہیں ہوندا۔ سوچاں دی ایہہ پونجی، ایہہ سرمایہ میرا اپنا اے۔ سوچاں دی ایہہ پونجی، ایہہ سرمایہ میرا اپنا اے۔ اور بھاویں ڈھیر پرانے نیں، پر ایہہ شعر تے توجہ دینی ہے شوکت بھٹی صاحب، کہ بھاویں ڈھیر پرانے نیں، بھاویں ڈھیر پرانے نیں، پر ایہہ تے آکھن جوگا واں، ایہہ پگڑی میری اپنی اے، ایہہ چولا میرا اپنا اے۔ بھاویں ڈھیر پرانے نیں، پر ایہہ تاں آکھن جوگا واں، ایہہ پگڑی میری اپنی اے، ایہہ چولا میرا اپنا اے۔ اور ازلاں توں ایہہ بھاگاں والی بولی میری اپنی اے۔ ایہدے صدقے امرت بھریا لہجہ میرا اپنا اے۔ ایہدے صدقے امرت بھریا لہجہ میرا اپنا اے۔ اور رنگاں دی کردا اے پوجا، منکر ہے خوشبوواں دا۔ رنگاں دی کردا اے پوجا، منکر ہے خوشبوواں دا۔ ایہدے بارے میرا ایہہ اندازہ میرا اپنا اے۔ ایہدے بارے میرا ایہہ اندازہ میرا اپنا اے۔ اور لوڑ گواہی دی کیہڑی اے، میں تے جرم اقبالی آں۔ لوڑ گواہی دی کیہڑی اے، میں تے جرم اقبالی آں۔ ایہہ سچائی بارے لکھیا ہویا میرا اپنا اے۔ ایہہ سچائی بارے لکھیا ہویا میرا اپنا اے۔ اور سچی پچھو تاں میں کاہنوں ذمے لاواں غیراں دے۔ سچی پچھو تاں میں کاہنوں ذمے لاواں غیراں دے۔ میرے اندر دا ایہہ رولا سارا میرا اپنا اے۔ میرے اندر دا ایہہ رولا سارا میرا اپنا اے۔ اور کل وی میرا اپنا سی اور بھڑکے وی اوہ میرا اے۔ کل وی میرا اپنا سی اور بھڑکے وی اوہ میرا اے۔ اور غصے دے وچ دو گھڑیاں دا رسیا میرا اپنا اے۔ غصے دے وچ دو گھڑیاں دا رسیا میرا اپنا اے۔ سچیاں گلاں کر کے طالب جیہڑا کدے مکردا نہیں، اوہ انکھیلا سچا راٹھ قبیلہ میرا اپنا اے۔ اوہ انکھیلا سچا راٹھ قبیلہ میرا اپنا اے۔ بے حد شکریہ جناب عباس بھٹی صاحب، داد دتی نیں، ایویں آکھی جانا۔ اچھا جناب شوکت بھٹی صاحب، واہ جی واہ، کمالاں ہو گئی۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب فیاض عطاری صاحب، تسی ڈھیر ساری داد دتی۔ جیو استاد جیو، جیو استاد، کیا بات ہے، کمالاں کمالاں جناب، تسی کمال ہو، لازوال ہو اور ساڈے نال ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تساں نوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اچھا جناب، اوہ ولاگ تہانوں نظر آیا، اس توں علاوہ وی اک آپاں ولاگ اپلوڈ کیتا سی محفل نعت دا، اوہدے بارے وی کوئی کمنٹ پاس کر دینا جناب۔ چنگا لگدا ہے کہ تسی جدوں اپنی رائے دا اظہار کردے ہو اور میری کوئی غلطی دسدے ہو تے چلو میں اگلی پھیری غلطی سدھار لینا واں۔ اچھا جناب، گل آئی تے میں ہٹا چھڈی۔ کیا بات ہے جناب، کیا بات ہے جناب۔ شوکت بھٹی صاحب، کی دساں میں سجناں تینوں حال حوالہ گھر دا۔ کی دساں میں سجناں تینوں حال حوالہ گھر دا۔ منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا گھر دا۔ منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا۔ گھر دا، اور فرق وی کی اے، بند رہوے یا کھلا بوہا ہووے۔ اچھا جناب، میں تہاڈے پہلے کمنٹ شامل کر لواں۔ کیا بات ہے جناب، کیا بات ہے۔ عباس بھٹی آکھدے پئے نیں، واہ جی واہ۔ محمد علی بھائی، کیا بات ہے، شکریہ بھائی جان۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ عباس بھٹی صاحب۔ دو تین دن لیٹ آئے گا آپ کا، شکریہ بھائی جان۔ ڈوئی اتنا لیٹ بھی نہیں ہے۔ ابھی والے ولاگ میں لومبڑی انگور کھا رہی تھی۔ واہ، واہ، واہ۔ اچھا جی، میں اوہ گل کیتی آہی کہ اک لومبڑی آئی، ایک لومبڑی تھی، اس کو انگور نظر آئے، اس نے دو تین چھلانگیں لگائیں، جب انگور ہاتھ نہ آئے تو یہ کہہ کر چلی گئی کہ انگور کھٹے ہیں۔ ہن لومبڑی انگور کھا وی لیندی تے اوہنے کیہڑی غزل پڑھنی اے جیہڑا اوندا گلا خراب ہو جانا۔ ہاں جی، سمجھاون واسطے اے نا بھئی لومبڑی تے پیاسے کوے دی کہانی اے، تسی سبق لے لینے آ۔ تے ہر گل دے وچ کوئی نہ کوئی سبق ہوندا اے۔ عباس بھٹی، آپ تو 2 دن براڈ سے ایسے غائب ہو گئے تھے جیسے شیخ حسینہ بنگلہ دیش سے غائب ہو گئے۔ کیا بات ہے۔ میں نا نکی نکی گل تے تسی خبر رکھدے ہو، نکی نکی گل تے نظر۔ اچھا، اوہ کی بنیا جناب، اوہ جیہڑی ٹرین جیہڑی آئی یرغمالیاں دے ہتھیں آئی، اوندا کی بنیا؟ کوئی اپڈیٹ ہے؟ کیونکہ میں نیٹ تھوڑا استعمال کیتا جناب، 2 دن تہاڈے کمنٹ بس ویکھے نیں جیہڑے خیال ٹی وی تے آندے رہے نیں۔ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا۔ اچھا، لوک تھوڑے ہی نیں ویسے براڈ تے، تھوڑے ہن نا۔ بہرحال، آج بھائی جان، آپ تو براڈ سے ایسے غائب ہوئے تھے جیسے نواز شریف کی بیماری غائب ہوئی۔ ایویں گل۔ ہائے بابا، محفل سے پیسے وار رہے تھے جیسے بابا دولہا ہو۔ اچھا جی، بڑے خوش ہو رہے ہیں جناب میرے تے۔ اچھا، میں براڈ اگر آکھو تے شیئر نہ کر لواں، براڈ شیئر نہ کر لواں دوئے نوں، ثقلین بھائی نوں، پریتم کمبوج نوں، کہ آپے ہی آ جاسن، فیر انہاں نوں پتہ تے براڈ تے میں آیا بیٹھا۔ علی بھائی، آپ کی تو ہم کمی ایسے محسوس کرتے ہیں جیسے افطاری میں سموسوں اور پکوڑوں کی کمی ہوتی ہے۔ کیا بات ہے یار بھٹی صاحب، میں داد پیش کر رہیا، تہانوں سلوٹ پیش کر رہیا۔ ایہہ اتنا وڈا تسی جملہ بولیا، جتنا کسے کول کچھ ہوندا ہے اتنا ہی اوہ، ایہہ تعریف ہی میں ایہنوں سمجھ رہیا۔ تعریف اس واسطے سمجھ رہیا کہ جتنا کسے نوں بولنا ہوندا ہے نا، اوہدے مطابق اگلے دی تعریف کر رہیا ہوندا ہے۔ اک نائی کول نا اک پیر صاحب بیٹھے ہن، حجامت کرا رہے ہن۔ اتوں دا مرید آ گیا۔ نہیں، نہیں، محفل میں ایک بابا جو سفید کپڑوں والا تھا نا، اس کی بات ہے۔ اچھا، میں تاں آکھیا میری گل، کیڈا میں خوش ہویا یار۔ ٹھیک ہے جی، اوہدی گل ہی سہی، وار تاں رہے ہن نا، اسی وچے آسے۔ بہرحال، تہاڈی مہربانی۔ اچھا، گل بات کردے پئے سے جناب تعریف دی۔ حمام دے اتے اک بابا بیٹھا ہویا ہے، پیر صاحب۔ کر لیں، کر لیں، کر لیں شیئر بھائی جان، کوئی پرابلم نہیں، میں کر لواں جی۔ میں براڈ شیئر کر دتی، ہن ویکھو آندے نیں کہ نہیں۔ کمنٹ چھوڑ دیا بھائی جان نے، میں کمنٹ کیوں چھڈساں تہاڈا؟ کیہڑا کمنٹ چھڈ دتا جناب تہاڈا میں؟ کمنٹ چھوڑ دیا بھائی نے، میں کمنٹ نہیں چھڈدا جناب۔ اک شیئر، تسی آکھیا کر لیں، کر لیں شیئر، میں اوہ کر لیا شیئر جناب۔ بھائی جان، انہوں نے 21 آدمی انہوں نے بازیاب کروا لیے، لیکن اس میں سے 33 نے، 33 مار دیے ہیں دہشت گردوں نے، لیکن دہشت گرد بھی مارے گئے۔ چلو، جان چھٹی۔ ایہہ شوکت بھٹی دسدے پئے نیں جناب۔ کر لئی اے شیئر جناب، اک بندے نے تے کیتی، ویکھو آندا کہ نہیں۔ کمنٹ چھوڑ دیا بھائی، میں پڑھ لیا جناب۔ محمد علی بھائی، آپ 2 دن مروڑ پہ نہیں، براڈ پہ نہیں آئے تو ہم نے آپ کی ایسے کمی محسوس کی جیسے چپس کے ساتھ کیچپ کی ہوتی ہے۔ واہ، کمال ہے جناب، تہاڈے جیہڑے جملے ہن نا جناب، ایہہ میرے قد توں ہی اچے نیں، ایسی جناب تسی تعریف کر رہے ہو۔ آپ نقابت کر رہے تھے اور عوام بابے کو کھڑا کر کے بابے سے پیسے وار رہے تھے۔ ایویں گل ہے جی، ایویں گل۔ میں اپنا سمجھی جاندا سو۔ بہرحال، چلو، کدی اسی وی بابے بن ہی جانا۔ اچھا، گل بات ہو رہی ہے جناب، حمام دے وچ، عباس بھٹی دی نذر ایہہ گل ہے۔ حمام دے وچ بندہ بیٹھا جی، پیر ہے کوئی، داڑھی نوں ٹھپ ٹھپ کرا، اتوں دا مرید آ گیا۔ اوہ پتہ کی پیا کہ بڑے پیار نال، بڑے ولولے نال تے اوہدے نال صرف محبت جتاون پاروں۔ آکھیا، "نائیا۔" اوہنے آکھیا، "کی گل اے؟" آکھیا، "بابے دے چب کڈھ دے۔" مطلب اوہدے کول ہور الفاظ ای کوئی نہیں آن۔ اوہ آپ نوں تعریفانہ الفاظ دے رہیا۔ اوہ نائی اوہدے نال الجھن لگا۔ بابے آکھیا، "یار، اوہدے کول الفاظ ای ایہو جیہے ہن، اوہنے تعریف ای کیتی اے۔" اوہ ٹھیک ٹھاک پیا آہندا بھئی کر حجامت۔ آپ پہ بھی پیسے وار رہے تھے۔ ایہہ تاں ہن مبالغہ آرائی ہو گئی نا، میرے تے کی پیسے وارنے نیں؟ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا۔ پریتم کمبوج ہوری آئے نیں جناب انڈیا دی سرزمین توں۔ تہانوں جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ جناب، 2 دن توں اتنی زیادہ مصروفیات آہی کہ تہاڈے نال کوئی کسے قسم دا رابطہ نہ ہو سکیا، اوہدے واسطے میں نہایت معذرت خواہ۔ تے اس مصروفیت دی پاروں ہی میں نہ براڈ تے آ سکیا اور نہ ہی رابطہ کوئی ہو سکیا۔ تے نہایت معذرت خواہ جی پریتم کمبوج صاحب تہاڈا۔ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا، منگنا پے گیا چانن سانوں ویچ کے بوہا، ہم آپ سے ناراض ہیں جی۔ چلو دسو تاں سہی مڑ میاں، ناراض ہو تاں۔ پریتم جی، جی میرے جگر، کیوں ناراض ہو تسی؟ دسو تاں سہی۔ تسی میرے نال کیوں ناراض ہو؟ تہانوں پتہ شاید نہیں ہے تے تسی تاں ناراض ہو۔ جی، جی۔ تسی جناب دسو، میں ہن بیٹھا سندا ہاں تہاڈی ناراضگی۔ میں معذرت چاہنا اگر تسی ناراض ہو تے دوبارہ میں اس طریقے دی کوئی نہیں معاملات کردا۔ ہویا انج ہے کہ 2 دن دی مصروفیت کچھ اس طریقے دی ہے کہ بالکل ٹائم نہیں بن رہیا کسے قسم دا، تے اس واسطے میں نا ڈسٹرب آسوں تھوڑا جیہا خود وی، ذہنی طور تے وی، تے ایہدے واسطے۔ الف تے ہے، الف تے بے ماہیا۔ اچھا، کی آکھدے پئے؟ میرے فون نہیں اٹھا رہے ہو جی۔ جناب، میں ابراڈ تے آ گیا تے ہن اس توں بعد تہاڈے فون ہی اٹھانے نیں۔ مینوں مصروفیت دی وجہ توں فون جیہڑا نا، میں جدوں ویڈیو اپلوڈ کردا سی تے میرے کول ہوندا، اس توں بعد میرے کول فون وی ایویں سمجھ بھئی ہا ہی، لیکن سفر دی وجہ توں میں فون نہیں اٹھا سکیا۔ میں کہیا تسلی نال بہہ کے فون گل بات کراں گے۔ عباس بھٹی دے وی کافی مینوں میسج آیا۔ عباس بھٹی، لیکن شکر ہے بھئی ناراض، ہن تہاڈی ناراضگیاں نوں کی کراں جناب میں؟ میں معذرت چاہنا، ہن ایہہ معذرت ہی کر سکنے آں۔ ہن تسی دسو، جیہڑا رینڈی دا چور ہوندا ہے، اوہنوں چاٹ مک ہوندی ہے۔ تے حافظ تاں پکا پکا ہی ناراض ہو گیا۔ ہن حافظ نے وی میسج کیتا ہے۔ میں کہیا جی حافظ صاحب، تہاڈی مہربانی ہے، تسی ناراضگی چھڈو، بے شک براڈ تے نہ آؤ تے ناراضگی تاں چھڈو۔ اوہ ہن ناراضگی رکھ کے بیٹھا، اگوں عید ہے، چلو عید تے ملیے آ، کوئی دعا سلام، کوئی گلے ملیے آ، اوہ عید تے لڑیا بیٹھا۔ عباس بھٹی، محمد علی بھائی تیری نذر، شعر ہے کہ تیری آواز سے بھی ہمیں عشق ہے، تیری آواز سے بھی ہمیں عشق ہے، تیری آواز سے بھی ہمیں عشق ہے، اور آپ ہمارے دل میں تیرا مقام کیا ہے۔ تیری آواز سے بھی ہمیں عشق ہے، اور سوچ ہمارے دل میں تیرا مقام کیا ہے، انج ہونا چاہیدا۔ بہرحال جی، بے حد شکریہ، تہاڈا شعر مینوں بڑا پسند آیا، میں وی شعر شامل کرنا۔ ایکس بیکس، ایہہ ایکس بیکس کون ہے جناب؟ ایہہ اپنا نام لکھ کے سینڈ کرے گا نا، فیر مینوں پتہ لگ جائے گا۔ FGCFV، ایہہ ہن تسی کی لکھی جاندے ہو جناب؟ ایہہ حافظ جی نہیں آئیں گے۔ حافظ نوں آنا پوسی جناب، حافظ نوں منت ہی کرنی ہن۔ پریتم کمبوج، تسی میری طرفوں کر لو یا میں خود کر لواں، منت ہی بندی۔ ہن حافظ اتین ہویا بیٹھا ہے۔ محمد فیاض عطاری اور جتنے بھی بھائی براڈ پہ ہیں، سب احتجاج کریں۔ نافذ حافظ آ جائے گا۔ احتجاج جناب ایہہ اوتھے ریکارڈ کرایا جا سکدا اوہدے واٹس ایپ نمبر تے۔ با ادب، با ملاحظہ، ہوشیار، کم بیک، کم بیک، حافظ ناصر صاحب، کم بیک۔ حافظ ناصر صاحب جناب چوکھا کوئی ناراض ہوئے بیٹھے نیں، اس لیے مجھے بھی ناراضگی ہے جی۔ جناب، تسی ناراض نہ ہووو، میں اوہدے پیریں پے جانا۔ ہور دسو جناب، حافظ اپنی جان ہے، اختلاف ہو جاندے ہوندے نیں گھر وچ، اختلاف ہو جاندا ہے، کوئی ایڈی وڈی گل نہیں ہے، لیکن مینوں مخالفت کوئی نہیں حافظ نال۔ اختلاف ہو سکدا ہے کسے گل تے، اختلاف ہور ہوندا ہے، مخالفت ہور ہوندی۔ اختلاف بھئی میں تہاڈی اس گل نوں نہیں مندا، ایہہ اختلاف ہے جی۔ مخالفت اوہ ہے کہ بھئی ایہہ تیری گل وی سچی تے پر میں مننی کائی نہیں، ایہہ اختلاف ہے۔ ایہہ مخالفت ہے۔ ہن اوہ میری مخالفت کر کے بیٹھا کہ اختلاف لے کے بیٹھا۔ اگر اختلاف ہے تے میدان وچ آوے نا، اسی گل بات کریے، کوئی اسی ڈائیلاگ دے ذریعے اسی اپنا مسئلہ حل کر سکنے آں۔ اگر انہاں نوں میرے نال مخالفت ہی بن گئی ہے تے فیر تاں اوہدا علاج کوئی نہیں۔ اگر انہوں اختلاف ہے تے میرے نال ڈائیلاگ تے کرے۔ آپ نے اس کو کیا بولا ہے جی؟ جی میں اوہنوں کچھ وی نہیں آکھیا۔ آکھیا پہلے اوہنے ہی مینوں ہے تے میں اس تے آودا پوائنٹ آف ویو دیون دی کوشش کیتی اور میرے پوائنٹ آف ویو نوں سنن نال نا اوہ جناب اوہدے تے ناراضگی طاری ہو گئی۔ حالانکہ ایہہ سارے براڈ والے گواہ نیں، ایڈا گناہ میرا وی کوئی نہیں جیہڑی انہاں نے گل کیتی ہے، کیونکہ سوشل میڈیا تے بیٹھے آں اور سوشل میڈیا تے ایہو جیہی گلاں مطلب کوئی اچھیاں نہیں ہوندیاں۔ اگر ہووے نا، اک دو بھائی بیٹھے نیں نا، اگر مجمعے وچ بیٹھے نیں، اک کولوں غلطی ہو گئی تے دوسرا اوہنوں سائیڈ تے لے جاوے، سمجھاوے، تاکہ اوہدی جیہڑے نیں عزت دا پردہ وی بحال رہوے۔ اور جے اگر اوہنوں برملا کہہ دیوے گا تے اوہ فیر۔ محمد علی بھائی، نہ رکھ عشق کے امتحان میں ہمیں، ان پڑھ مگر تیرے نام کے سوا ہمیں کچھ یاد نہیں آتا۔ ہائے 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 ہائے۔ عباس بھٹی صاحب، کیا بات ہے۔ محمد علی بھائی، نہ رکھ عشق کے امتحان میں ہمیں، ان پڑھ مگر تیرے نام کے سوا ہمیں کچھ یاد نہیں آتا۔ واہ جی واہ، کمالاں ہو گئیاں۔ بہرحال حافظ صاحب دی مرضی ہے، میں معذرت کر لینا حافظ دی، اور اوہنوں میسج وی دتا، میں کمنٹ وی کیتا، حافظ میرا کمنٹ کوئی نہیں ریڈ کیتا۔ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا، منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا گھر دا۔ اور فرق وی کی اے بند رہوے یا کھلا بوہا گھر دا، اپنے آپ لٹا بیٹھے آں وست ولیوا گھر دا۔ ہمارے کمنٹ چھوڑ دیا بھائی جان، میں تہاڈا کمنٹ کیوں چھڈاں گا جناب؟ خیری صلا۔ بھائی جان، آپ پریتم کمبوج کو حافظ ناصر کا نمبر دیں، پھر پریتم کمبوج جس کو بلائے گا وہ آ جائے گا۔ جناب، میں پریتم کمبوج نوں نمبر انہاں دے کول ہے، پریتم کمبوج دے، انہاں دی گل بات ہوندی ہے دن دے وچ، ہر روز ایہہ کردے نیں گفتگو اک دوسرے نال۔ نمبر انہاں دے کول حافظ صاحب دا ہے۔ اور ہن پریتم کمبوج میرے نال ناراض ہویا بیٹھا، ساڈے دوواں دی گل پہلے سندا، فیر فیصلہ کر لیندا بھئی کیہڑا سچا ہے تے کیہڑا جھوٹا ہے۔ تے جناب چلو، میں سچا نہیں ہاں ہوندا، میں جھوٹا ہی سہی، لیکن مینوں سمجھاوے تے سہی نا، سمجھاونا تے اوہدا بندا ہے۔ جناب، کمنٹ چھوڑ دیا بھائی جان۔ اچھا، باادب باملاحظہ ہوشیار آ رہیا جناب تہاڈا۔ کمنٹ چھوڑ دیا۔ کمنٹ کیہڑا چھڈ دتا یار؟ میں کمنٹ تاں کوئی وی نہیں چھڈ رہیا۔ اچھا، کم بیک حافظ ناصر صاحب۔ بھائی جان، آپ پریتم کمبوج کو، شوکت بھٹی صاحب، بالکل انہاں دے کول ہے جی، نمبر ہے انہاں دے کول۔ محمد علی بھائی نے نہ رکھ عشق، میں جناب پڑھ لیا، کمنٹ تہاڈا نہیں چھڈیا۔ باادب باملاحظہ ہوشیار، بالکل درست کہا آپ نے۔ بھائی جان، پھر آپ پریتم کمبوج کو کہیں کہ وہ حافظ ناصر کو بلا لے۔ جناب، حافظ ناصر نوں میں پریتم نوں کہہ دتا ہے، پریتم کمبوج دا اوہ بڑا فرینڈ ہے، برادر ہے جناب۔ اوہ انہاں نوں ہن کہہ دیوے، پریتم کمبوج سن رہے ہوسی سانوں۔ پریتم کمبوج، چلے گئے ہو حافظ دے مگر مگر کہ ہو، ایہہ ضرور دس دینا۔ جناب، ساڈے نال تشریف لے کے آئے نیں، ساڈی براڈ تے آئے نیں جناب سنی بھگت صاحب، انڈیا توں نیں اور بڑے اک مہان بندے نیں۔ آکھدے پئے نیں، کیا حال ہیں جی؟ سنی بھگت جی، اسی بالکل خیریت نال ہاں، ٹھیک ٹھاک ہاں، ودھیا ہاں، ودھیا۔ اور امید ہے کہ تسی ودھیا ہووو گے۔ بالکل جناب، بالکل۔ حافظ بٹ محمد علی بھائی، داڑھی، تہاڈی نذر شعر ہے کہ معمول بن گیا ہے میرا راتوں کو جاگنا، میرے وجود کی نیند ایک شخص لے گیا۔ ہائے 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 ہائے، میرے وجود کی نیند ایک شخص لے گیا۔ اور دو چار شعر میں وی پیش کردا، اجازت دیو، اجازت بخشو بھٹی صاحب، کیونکہ ہن ایہہ جیہڑا نا دیوالیہ نکل چکا ہے براڈ دا۔ بھئی حافظ ناصر صاحب تینوں پتہ ہے بھئی چیف سیکرٹری نیں براڈ دے۔ کہاں گئے، کیا کہہ رہے ہیں؟ کھانا کھا رہے ہیں میں۔ جی سنی بھگت صاحب، تسی کھانے تے توجہ زیادہ دینی ہے، براڈاں تے فیر چلدیاں رہنیاں نیں۔ کھانا کھاؤ تسی، بالکل ودھیا کم ہو گیا۔ اچھا جناب، کی دساں میں سجنا تینوں، اللہ نہ کرے، اللہ نہ کرے، بالکل جی۔ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا، اور منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا گھر دا۔ فرق وی کی اے بند رہوے یا کھلا بوہا ہووے، فرق وی کی اے۔ فون پھٹا تو نہیں؟ جناب، فون کوئی نہیں پھٹیا۔ بڑی کوشش کیتی پھٹاون دی، ایہہ کوئی نہیں پھٹیا۔ کوئی نہیں پھٹیا جی، ذری وی نہیں پھٹیا۔ سنی بھگت صاحب، ڈر کے مینوں تسی دور میں بیٹھا رہیا تے پھٹیا کوئی نہیں فون۔ اج ہن لاونا چارج، ویکھو پھٹدا اے، کی کردا۔ اچھا جناب، کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا، منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا گھر دا۔ اور فرق وی کی اے بند روے یا کھلا بوہا گھر دا، کچھ نہیں ہوگا۔ سنی بھگت صاحب، کی ہونا؟ ڈر ہے نا اندر اک انسان دے، خوف۔ باقی کچھ لوکاں آکھیا وی ہے بھئی پھٹ وی جاندا اے۔ اوہ میں اوہدی وجہ توں کوئی اوہناں دی گل وی سنی ہوئی اے نا۔ بھائی جان، چارج لگا کے موبائل نہیں پھٹتا، میں بھی آپ کی براڈ چارج لگا کے دیکھ رہا ہوں، کوئی پرابلم نہیں۔ شوکت بھٹی صاحب، کوئی حوصلہ بن گیا۔ ایہہ مینوں نا سنی نے مطلب جھاکا لا دتا کہ کچھ نہیں ہوندا۔ اصل تو وچ ہے کہ ایہہ والا میں وی لیڈ میرے کو، کچھ نہیں ہوتا۔ پریتم صاحب، تسی لک کے ویہندے پئے او، ہن بیلی نوں تاں لے آؤ اوہدی۔ یار، توں ساڈا کوئی پنچ بن جاویں آ ساڈی۔ تسی گل سنو آ پریتم جی، ساڈے وچ جیہڑا کوڑا، اوہنوں تسی کوڑا کہہ دیندے، ٹھیک ہے نا؟ لیکن ہن ایہہ دور دور لیا لیا تے لڑائی نہیں نا مکنی، دور دور گیا لڑائی تے نہیں نا مکنی۔ جیہڑے تے واپس گھر آنا اے، میں ایتھوں کیمرہ لے کے اوہدے کول پہنچ جانا اوہنوں مناون واسطے۔ مڑ وچ ویڈیو ریکارڈ ہو جانی، تہانوں منیونا وی فیر پونا، صاف ظاہر۔ لیکن ہویا کی، تسی گل تاں سن لو حافظ صاحب دی۔ محمد علی بھائی، تعلق بھی ہوتا ہے رزق کی طرح، اگر بدنیتی آ جائے تو برکت ختم ہو جاتی ہے۔ بھائی واہ، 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 واہ۔ ویری گڈ بھٹی صاحب، کیا بات۔ ایہہ ساڈی براڈ دی سب توں سیانی گل اے جناب، اج عباس بھٹی صاحب نے کیتی اے۔ ایڈی سیانی گل خبرے میں نہ کر سکاں۔ ساڈے نال پریتم کمبوج اور سنی بھگت ہوری وی نیں۔ تے بالکل درست کہا عباس بھٹی نے۔ بالکل جی، میں تہاڈی گل دے نال 100% متفق ہاں، ایگری ہاں۔ جناب، بالکل، بھائی جان، عطاری صاحب کے پاس اگر نمبر ہے ناصر دا تے عطاری صاحب رابطہ کر لوے۔ نہیں آ رہا ہے جی۔ اچھا جناب، تسی اوہنوں آکھیا اے ویسے، اوہنوں کی آکھیا نے؟ اوہ رس کے بیٹھا۔ او یار، براڈ تے آ کے بہہ جائے، ہک پاسے بہہ جائے، چلو رسا روے۔ رسا ودا اے تے رسا ودا راہوے، دکھیاں غریباں دا نہ دل تڑپاوے۔ اساں مناونا کوئی نہیں، بھاویں ودا نکھرے وکھاوے۔ ایہہ میاں ناصر دی میں نذر شیئر کیتا، ڈیڈیکیٹ۔ حافظ جی، ایسے ایڈی کیوں ہے ہو گئی؟ لڑائی کیوں ہو گئی؟ آکھدے پئے نیں جی سنی بھگت، حافظ جی، لڑائی کیوں ہو گئی؟ سنی صاحب، ایہہ لڑائی دساں، ایہہ لڑائی ہور ودھسی جے اسی دسی تاں۔ ایہہ لڑائی ہے کوئی نہ۔ جیسا کہ آؤ نی بہناں لڑیے۔ بس انج ہی ہے۔ واہ جی واہ، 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 واہ۔ بڑے گلوکار ہیں بھائی جان۔ جناب، میں ویکھی ہن پڑھدا، میں حافظ دے دکھ وچ میں گلوکار بن گیا کہ رسا ودا اے تے رسا ودا راہوے، دکھیاں غریباں دا نہ دل تڑپاوے، اساں مناونا کوئی نہیں، بھاویں ودا نکھرے وکھا۔ جناب، دوبارہ گانا سناؤ جناب۔ میں دوبارہ گانا سنا دتا اے جی۔ جناب پریتم کمبوج آکھدے پئے، مجھے بولا ہے جی کہ کمنٹ نہ کرو۔ اچھا، کمنٹ نہ، کمالاں، کمالاں جناب، بے حد شکریہ۔ حافظ دیکھا میچ بھائی محمد، بن گئی نور ملنگ۔ اچھا، حافظ دیکھا میچ بھائی محمد، محمد علی بن گئی نور ملنگ۔ ایویں گل اے جناب، ایویں گل۔ حافظ ناصر درد بن گیا اے، طالب درد، بالکل جی، ایویں گل اے۔ ہم پھر جاتے ہیں جی۔ اوہنوں جیہڑا اک واری جاؤ تسی، اوہنوں آکھ، یار آ جا توں، تینوں کوئی نہیں اوتھے بندہ پچھدا۔ جے لڑ پیا محمد علی تاں آپاں وی لڑ پسند نہ، ایویں گل کرنا کہ میں تیرے پاسے ہاں، جے ساڈی لڑائی ہو گئی تے جناب تسی فیر میرے نال لڑ نہ پوسو۔ سردار اوہدے نال نیں دو، پریتم کمبوج ہوری اوہدے نال نیں، بھٹی صاحب ہوری اوہناں دے پاسے نیں۔ تسی میرے نال میاں لڑ لینا جے اگر میں کوئی اوہنوں گل کراں تاں۔ کی دساں۔ اچھا، بہرحال آ جاندے نیں جناب حافظ صاحب۔ اچھا، ہاں، تسی او پتہ کر لو، بے حد شکریہ تہاڈا۔ دو چار شعر میں پیش کرنا، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، ہم پھر جا رہے ہیں۔ پریتم کمبوج، تسی ہو لوو، چکر مار لوو، جے کوئی گل آکھے لگ جاوے تاں۔ ایڈا ضدی بندہ۔ اگر محمد علی بھائی دوبارہ حافظ ناصر کے ساتھ لڑائی کریں گے تو آج کے بعد بھائی محمد علی کی افطاری بند ہو جائے گی۔ ایویں گل ہے جناب۔ محمد علی جی، میں ہی آپ کے ساتھ ہوں، میں آپ کے ساتھ ہوں۔ پریتم کمبوج صاحب اوہناں دے نال نیں اور سنی بھگت ہوری، سنی بھگت جی ہوری ایہہ ساڈے نال نیں۔ سنی بھگت جی ہوری جناب اک مہان بندے نیں، اک بڑے گیانی بندے نیں۔ ایہہ جناب سانوں کوئی گیان دیون گے اور ہو سکدا ہے کہ کوئی گل اوہناں دی سمجھ وچ، سنی بھگت دی، چلو آ جاوے۔ بے حد شکریہ۔ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا، منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا گھر دا۔ اور فرق وی کی اے بند روے یا کھلا بوہا گھر دا، اپنے آپ لٹا بیٹھے آں وست ولیوا گھر دا۔ اپنے آپ لٹا بیٹھے آں وست ولیوا گھر دا۔ اور گھیو دے دیوے بالاں نالے چھج پتاسے ونڈاں۔ گھیو دے دیوے بالاں نالے چھج پتاسے ونڈاں، لہہ جاوے جے ساڈے سر توں سارا قرضہ گھر دا۔ لہہ جاوے جے ساڈے سر توں سارا قرضہ گھر دا۔ گھیو دے دیوے بالاں نالے چھج پتاسے ونڈاں، لہہ جاوے جے ساڈے سر توں سارا قرضہ گھر دا۔ اور توں جیہڑے دسنا اے مینوں اچے محل چبارے، توں جیہڑے دسنا اے مینوں اچے محل چبارے، ودھ اے اوہناں کولوں میرا کچا کوٹھا گھر دا۔ کون کس کے ساتھ ہے، جلدی بتاؤ۔ جناب، ہم تو آپ کے ساتھ ہیں۔ اوسے ویلے مک جاندے نیں سارے ساہ بھرم دے، اوسے ویلے مک جاندے نیں سارے ساہ بھرم دے، جیہڑے ویلے لاہ بہندا اے بندہ پردہ گھر دا، جیہڑے ویلے لاہ بہندا۔ عطاری صاحب، آپ نے ووٹ کس کو دیا ہے؟ جناب، تسی سارے ووٹ اوہنوں دے دیو، اوہ عمران خان اے وقت دا، اوہنوں میاں سارے ووٹ دے دیو۔ ہم خود کے ساتھ ہیں جی۔ جی، فون نہیں اٹھا رہا ہے جی۔ ہن میں براڈ توں ہٹاں نا تے ماڑی گل اے۔ میں اوہنوں براڈ وچ شیئر کراں، شیئر کراں اوہنوں براڈ، میں اوہنوں براڈ شیئر کردا۔ 1 منٹ جویا ہے نا۔ میں اوہنوں جناب براڈ شیئر کر رہیا ہاں جی۔ ہن ویکھو ہن آؤندا اے کہ نہیں آؤندا۔ تے سارے تسی اوہنوں ووٹ دے دیویا جناب، مینوں ووٹ نہ دیویا، بندہ آنا چاہیدا۔ بہرحال، اوسے ویلے مک جاندے نیں سارے ساہ بھرم دے، جیہڑے ویلے لاہ بہندا اے بندہ پردہ گھر دا۔ اور لوک سیانے کہندے نیں بھئی جھگے نوں سنھ لگسی، لوک سیانے کہندے نیں بھئی جھگے نوں سنھ لگسی، چور اچکے ویکھیا ہویا جتھے نقشہ گھر دا، چور اچکے ویکھیا ہویا جتھے نقشہ گھر دا۔ اور انکھاں والیاں دی ہوندی اے ایہہ وی اک نشانی، انکھاں والیاں دی ہوندی اے ایہہ وی اک نشانی، گھر توں باہر جان ہی نہیں، گھر توں باہر جان نہیں دیندے اپنا جھیڑا گھر دا، گھر توں باہر جاون ہی نہیں دیندے جھیڑا گھر دا۔ مڑ دوبارہ سنیا اے کہ انکھاں والیاں دی ہوندی اے ایہہ وی اک نشانی، گھر توں باہر جاون ہی نہیں دیندے، گھر توں باہر جاون ہی نہیں دیندے جھیڑا گھر دا۔ اور روندی ٹر جاندی اے گھر دے وچوں غربت رانی، روندی ٹر جاندی اے گھر چوں غیرت رانی، روندی ٹر جاندی اے گھر دے وچوں غیرت رانی، جدوں شریکاں دی انگل تے نچے کنبہ گھر دا، جدوں شریکاں دی انگل تے نچے کنبہ گھر دا۔ کتنے بندے نیں جناب؟ ہک بندہ کوئی میرے نال بیٹھا نیں، باقی کتھے چلے گئے؟ بھاویں تے سارے حافظ نوں مناون واسطے چلے گئے۔ بھائی جان، اک کمنٹ، اک کمنٹ جناب تسی کرو مینوں۔ حافظ ناصر صاحب کی نذر شعر ہے کہ تیرے بنا تم کو کیسے چھوڑ جائیں گے، تیرے بنا تو رات نہیں گزرتی، زندگی کیسے گزرے گی؟ حافظ صاحب، عباس بھٹی دا شعر تہاڈی نذر ہے۔ نظر ہے جی، آکھدے پئے نیں کہ تیرے بنا تم کو کیسے چھوڑ کے جائیں گے، تیرے بنا تو رات نہیں گزرتی، زندگی کیسے گزرے گی۔ بھائی واہ، عباس بھٹی واہ، کمالاں کر دتیاں نیں جناب تسی۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے حد شکریہ۔ اج تے گھر توں باہر تماشا لگے گا، لگا کھڑا جی۔ بھائی جان، ہم براڈ پہ ہیں۔ جناب سارے میرا خیال ہے، باقی اک بندہ مینوں براڈ تے نظر آ رہیا۔ اچھا، ایہہ پتہ نہیں یوٹیوب نوں میرے نال کی ہے کہ اک بندہ نظر آ رہیا ہوندا تے باقی لوک کتھے چلے جاندے نیں جی، سمجھ نہیں آندی۔ اوسے ویلے مک جاندے نیں سارے ساہ بھرم دے، جیہڑے ویلے لاہ بہندا ہے بندہ پردہ گھر دا۔ اور لوک سیانے کہندے نیں بھئی، جھگے نوں سنھ لگسی، چور اچکے ویکھیا ہویا جتھے نقشہ گھر دا۔ انکھاں والیاں دی ہوندی اے ایہہ وی اک نشانی، گھر توں باہر جاون ہی نہیں دیندے جھیڑا گھر دا۔ روندی ٹر جاندی اے اوتھوں، روندی ٹر جاندی اے گھر دے وچوں غیرت رانی، جدوں شریکاں دی انگل تے نچے کنبہ گھر دا، جدوں شریکاں دی انگل تے نچے کنبہ گھر دا۔ حرص ہنیری دے وچ، کمالاں، حرص ہنیری دے وچ کھنڈیا ٹبر خویش قبیلے، کون شنگارے گھٹے بھریا آ کے ویہڑا گھر دا۔ اور وگڑی ہوئی کھیڈ سدھاری جا سکدی ہے طالب، اج وی سوچ لوے جے کوئی نفع خسارہ گھر دا۔ مجھے کیا لینا ہے پاکستان میں آ کر، جو مجھے بھلی ہی حد کر رہے ہیں جی۔ او جناب نہیں، پریتم کمبوج، ضد دی گل، مجھے کیا لینے آنا ہے پاکستان میں اگر جو مجھے بیلی ہی حد کر رہے ہیں جی۔ پریتم کمبوج جی، میں انہاں دی معذرت وی کیتی، انہاں دے جا کے نا واٹس ایپ تے انہاں نوں میں میسج سینڈ کیتا، یقیناً انہاں نے سنیا ہونا ہے، میں معذرت وی کیتی۔ الف تے بے ماہیا۔ الف تے بے ماہیا، ایڈی گل کوئی نہیں آہی، تینوں ہویا ہے کے ماہیا؟ ایڈی گل کوئی نہیں آہی، تینوں ہویا ہے کے ماہیا؟ اچھا جناب، میں کرائنا فون انہوں صبح کل جا کے نا، پھر من جائے گا، ساڈے آکھے اس نہیں لگنا۔ اور بہرحال تسی دل تے گل نہ رکھو۔ اگاں، اگاں جی، ایہہ لہر لہر دی گل ہوندی۔ ہم ہیں جی۔ ایہہ پریتم کمبوج صاحب، میں انہاں نوں نا اوتھے جا کے ریکویسٹ وی دتی ہے، ریکویسٹ کیتی ہے کہ ٹھیک ہے، آپ صاحب اپنے درمیان وچ کوئی اگر اختلاف ہے تے اینوں مخالفت وچ نہ چینج کرو نا۔ تے اوہ بندہ حد کر گیا۔ بہرحال، آپ بھول جاتے ہو جی۔ میں نہیں بھلدا گا جناب، بالکل نہیں بھلدا۔ میں بھلدا نہیں ہاں جناب۔ پریتم کمبوج، نہیں لگدا وقت یار گزارا کون کرے، نہیں لگدا وقت یار گزارا کون کرے۔ بہرحال جناب، ہن پتہ نہیں، میرے کولوں نا ایڈا کوئی سنگین جرم نہیں ہویا۔ بھائی جان، آپ چھوڑیں آف ناصر کو، آپ براڈ کے اوپر اپنی باتیں لے کے بیٹھے۔ جی کر رہے ہیں جی، کر رہے ہیں، اپنی گلاں ہی کر رہے ہیں۔ حافظ وی تے اس براڈ دا کدی حصہ رہیا ہے، اس واسطے حافظ نوں آپاں اب بس اس ٹاپک کو بند کریں۔ بالکل جناب، کرو جی، تسی ٹاپک شروع کیتا ہے۔ تے ہنجو ڈگن لگ پیندے نیں۔ یار گزارا کون کرے، اک دن ہوئے تے لنگھ جاوے، ساری عمر گزارا۔ ہوئے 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 ہوئے، کیا بات ہے جناب عباس بھٹی، تیری کیا بات ہے۔ نہیں لنگھدا وقت یار گزارا کون کرے، نہیں لنگھدا وقت یار گزارا کون کرے، یار گزارا کون کرے، ہک دن ہووے تاں لنگھ جاوے، ساری عمر گزارا کون کرے۔ ہک دن ہووے تے لنگھ جاوے، ساری عمر گزارا کون کرے۔ اور ہنجو ڈگن لگ پیندے نیں، لفظ کوئی وی لکھاں، جس کو آتا ہے براڈ پہ اسے، جس نے نہیں آنا اسے جانے والا اپنی مرضی سے گیا ہے۔ اچھا جناب، بائے بائے جی۔ جناب، کی پریتم کمبوج، تسی رنج ہو کے جا رہے ہو؟ ناراض تے نہیں ہو گئے ہو؟ جناب، تہانوں ہو کی گیا؟ میرے نال ناراض کیوں ہون لگ پئے ہو؟ بائے بائے کیوں تسی کر کے جا رہے ہو؟ مینوں کوئی ایہہ وی دسو۔ حافظ ناصر جیہڑا ہے نا، اوہنوں منا لاں گے، جے اگر تسی اوہناں دی پاروں رنج ہو گئے ہو، تے مینوں تے کم از کم دسو نا، تسی کیوں رنج ہو گئے ہو؟ بہرحال، ہنجو ڈگن لگ پیندے نیں، لفظ کوئی وی لکھاں۔ کی پردیس گئے بیلی نوں حالت گھر دی لکھاں۔ اور دکھاں درداں ڈکیا رستہ میرا عرصہ ہویا۔ دکھاں درداں ڈکیا رستہ میرا عرصہ ہویا۔ اوہنوں اپنی درد کہانی کیہڑی کیہڑی لکھاں۔ اوہنوں اپنی درد کہانی کیہڑی کیہڑی لکھاں۔ اور اندر دا جے دساں اوہنوں اپنا حال حوالہ، پھٹڑ سوچاں لکھاں یا دل اپنا روگی لکھاں۔ پھٹڑ سوچاں لکھاں۔ آپ مجھے اگنور کر رہے ہیں جی۔ پریتم کمبوج، میں تہانوں بالکل کوئی نہیں اگنور کر رہیا۔ تہانوں ایویں لگ رہیا کہ میں تہانوں اگنور کر رہیا۔ میں تہانوں کیوں اگنور کراں گا؟ یار، تسی تھوڑی جیہی گل نوں سمجھن دی کوشش کرو۔ تہانوں لگدا کہ تسی مینوں کال کر رہے تے میں تہانوں اگنور کر رہیا۔ میں کال دے دوران میں دوسرے سفر کر رہیا سی۔ ہن میں اج کالاں ساریاں نوں کرنیاں، جدوں براڈ بند کرنی ہے، میں کہیا اک اول تے میں کہیا براڈ تے آ جان گے سارے، اوتھے گل بات ہو جائے گی، نہیں تے فیر میں کال کرنی ہے بیک۔ میں تہانوں اگنور بالکل وی نہیں کر رہیا، اور تہانوں ایسے ایویں ہی محسوس ہو رہیا، تہانوں اگنور کیتا جا سکدا ہے؟ بہرحال جناب، ایہہ ہم نے آپ کو بھائی سمجھا ہے جی۔ تسی پریتم صاحب ساڈے بھائی ہو اور ایہدے چ اگنور کرن والی کوئی وی گل شامل نہیں۔ تہانوں ایہہ ایویں ہی لگ رہیا کہ میں تہانوں اگنور کر رہیا۔ میں تہانوں کیوں اگنور کرساں؟ جناب، تسی چڑھدے پنجاب توں ساڈیاں محبتاں واسطے ساڈی براڈ تے آؤندے ہو، تے سوال ہی نہیں پیدا ہوندا کہ میں تہانوں اگنور کراں۔ میں تہانوں کیوں اگنور کراں گا؟ وجہ کی ہویا اپنے درمیان؟ کچھ ہوندیاں نیں تھوڑیاں جیہیاں، ہر بندے دے کچھ نہ کچھ نا۔ ایہہ جیہڑی آپاں گل بات کر رہے ہاں سوشل میڈیا تے، ایہنوں سددے نیں سوشل لائف۔ کچھ ہوندی پرسنل لائف، اور پرسنل لائف دے اندر انسان اتنا کو رجھ چکا ہے کہ اوہدے کول وقت نہیں بچ رہیا۔ اگر تہاڈے کول جناب وقت ہے، اپنی تسی ذمہ داریاں وی سمیٹ لئیاں نیں اور وقت وی ہے، تسی اللہ دا شکر ادا کیتا کرو۔ تہانوں اللہ نے، میں اک تن تنہا بندہ، ذمہ دار، تہاڈے نال تہاڈا بیٹا وی ہے، باقی وی ہون گے رشتہ دار، بیلی، سجن، بھائی۔ میں بالکل کلا بندہ واں اور مینوں نال تے اتے کوئی گھر دیاں ذمہ داریاں نیں، کوئی معاملات نیں، اوہدی وجہ توں مینوں تھوڑی جیہی مصروفیت ہو گئی، جیہدی وجہ نال میں تہاڈے نال رابطہ نہ کر سکیا۔ اور ثقلین بھائی نے آ کے ویکھ لیا، ایہو الاما دینا مینوں۔ ملی بھگت چل رہی ہے کچھ نہ کچھ، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ بہرحال، جو کچھ وی ہے جناب، حافظ صاحب جیہڑے نیں، اوہ کیہڑے توں کیہڑا کر گئے نیں میرے نال، تے تسی کیہڑے توں کیہڑا نہ کرو۔ بہرحال، اگاں ہن تہاڈی مرضی، ہن اس توں گھنی صفائی کی دتی جا سکدی ہے جی؟ ہنجو ڈگن لگ پیندے نیں، لفظ کوئی وی لکھاں۔ اور کی پردیس گئے بیلی نوں حالت گھر دی لکھاں۔ بھائی جان، جس ٹائم حافظ ناصر کمنٹ کیا تھا نا، اس ٹائم میں نے بتا دیا تھا کہ بھائی نے کوئی نیا کٹا کھول دیا۔ محمد علی بھائی، ہمارا کمنٹ بھی پڑھیں۔ محمد علی بھائی، جن پہ توقع تھی ساتھ دینے کی، تلے ہوئے ہیں وہی انگلی اٹھانے پہ۔ بھائی واہ، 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 واہ۔ عباس بھٹی صاحب، تسی شاعر ہو گئے ہو، تسی شاعر ہو گئے ہو۔ ہاں، شاعر کیویں بندا ہے جناب؟ کہ ٹبی سوچاں دے کل سمندر جے خود مریوے تاں شعر بندا ہے۔ ٹبی سوچاں دے کل سمندر جے خود مریوے تاں شعر بندا ہے۔ کسے وی مسئلے تے غور کر کے جے نہ بھلیوے تاں شعر بندا ہے۔ کسے وی مسئلے تے غور کر کے جے نہ بھلیوے تاں شعر بندا ہے۔ تسی شعر بنا چھڑیا، میں دوبارہ پیش کرنا کہ جن پہ توقع تھی ساتھ دینے کی، تلے ہوئے ہیں وہی انگلی اٹھانے پہ۔ جناب، بالکل ٹھیک ہے جناب، ملی بھگت ہوسی جناب۔ بھائی جان، جس ٹائم حافظ ناصر کمنٹ کیا تھا، بالکل جی اسے طریقے ہویا، تسی مینوں دے دتے۔ I am sorry، میں غلطی سے فرینڈ۔ I am sorry. Please, I am sorry. جناب پریتم کمبوج صاحب، کوئی ایسی گل، ایہہ تے محبتاں دے سلسلے نیں۔ ہن ویکھو نا، جدوں تسی میری براڈ تے نہیں آؤندے یا میری ویڈیو تے نہیں آؤندے، اس توں پہلے دا میں چینل رن کر رہیا۔ اگر اپنی کوئی چار دن گل بات ہوئی ہے تے میں تہاڈے متعلق کدی وی دل دے وچ کوئی میل نہیں رکھی۔ میں بالکل سٹریٹ فارورڈ بندہ اور واللہ باللہ میں نہیں رکھدا ہوندا، کسے دے متعلق ہی نہیں رکھدا۔ تے جتن تکر نا تسی کسے دا غصہ نہ ویکھ لوو، اتنے چر اس تے اعتبار کرنا نہیں چاہیدا۔ غصے دی حالت وچ انسان دا اصلی چہرہ سامنے آؤندا ہے۔ اگر غصے دی حالت وچ وی اوہ تہاڈی عزت نفس دے اُتے وار نہیں کردا، تے اس بندے نوں کدی سونے دی قیمت نال وی نہ گوا لینا۔ غصے دی حالت وچ وی جیہڑا تہاڈی عزت نفس اُتے، تہاڈی سیلف رسپیکٹ نوں مجروح نہیں کردا نا، سیلف رسپیکٹ نوں، اوہ بندہ بہت قیمتی ہوندا ہے۔ تے غصے دی حالت وچ اصل انسان دا پتہ چلدا ہے، کیونکہ انسان اک دکان دی مانند ہے اور زبان اس دکان دا تالا ہے۔ جدوں زبان کھلدی تے پتہ چلدا ہے کہ دکان سونے دی ہے یا کہ کوئلے دی ہے۔ محمد علی بھائی، جیسے ہم ہیں ویسے بہت کم ہیں۔ ایویں گل، ایویں گل۔ ایہہ بالکل درست کہا آپ نے۔ واہ جی واہ۔ اچھا جناب عباس بھٹی صاحب آکھدے پئے نیں کہ جیسے ہم ہیں بالکل۔ محترمہ صغریٰ بتول صاحبہ براڈ تے نہیں آ رہیاں، ثقلین بھائی نہیں آ رہے۔ ہو سکدا اوہ مصروف ہون۔ اسی تاں ہن ایہہ کہہ کے، کیونکہ اسی اگر اس گل نوں اپنے دماغ دے اُتے بوجھ بناواں گے نا، تے فیر ہو سکدا اوہ مصروف ہون یا جان بوجھ کے، اوہ ساڈے پابند تھوڑی نیں۔ بے شک فری ٹائم ہووے، اوہ آ جاون براڈ تے، جی آیاں نوں۔ اگر فری ٹائم نہیں ہے تے کوئی حق حاصل نہیں کہ اوہ ساڈے نال لڑ کے جاون۔ اگر نہیں براڈ تے آ سکدے تے کوئی نہیں، کوئی ایشو نہیں، لیکن لڑ کے تے نہ جاون نا، غصہ کر کے تے نہ جاون۔ غصے دی حالت وچ فیر بندے نوں، اگلے نوں تجربہ، اندازہ ہو جاندا ہے کم از کم بھئی جیہڑا اتنا غصہ کر رہیا جناب۔ اور آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا، رل جمیاں دا حصہ ہوندا حصے دار بھراوا۔ اور کدے کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں۔ یعنی شوکت بھٹی آکھدے پئے نیں، بھائی جان آپ اپنا کام جاری رکھیں، کام جاری۔ باجی صغریٰ ہو سکتا ہے رمضان المبارک کی وجہ سے مصروف ہوں گی۔ بالکل جی، اوہ رمضان المبارک دی وجہ توں مصروف نیں، اور میں ہن اوہناں نوں کیویں کہہ سکنا کہ اوہ براڈ تے نہیں آ رہے یا اگنور کر رہے نیں؟ کوئی مسئلہ نہیں، جیندا کوئی ٹائم فری ہے، اوہ آ جاوے براڈ تے، جی آیاں نوں۔ اور ان شاء اللہ تعالیٰ اللہ اک دروازہ بند کر دیوے تے 100 کھول وی تے دیندا ہے۔ جناب، ابھی میرے سے بات کرو۔ جی، میں پریتم واٹس ایپ تے کراں یا کہ ایتھے براڈ تے کراں، ایہہ تسی دسو۔ واٹس ایپ تے اپنی زیادہ بیٹر گل ہونی ہے ویسے، کیونکہ کچھ گلاں وچ درمیان وچ ہے نیں جیہڑیاں آپاں کرنیاں نیں تے تہانوں وی اندازہ ہو جانا ہے کہ حافظ کیہڑی توں کیہڑا کر کے جناب میرے نال لڑائی کیتی، حالانکہ ایڈی لڑائی والی کوئی گل نہیں آہی۔ میں جدوں کسے دی ذات تے حملہ کیتا جاندا ہے نا، بہرحال میں اس چیپٹر نوں بند کرنا چاہنا۔ ایہہ مزید، اوہ کیویں آکھدے نیں، ایہہ مزید جناب ایہہ کم خراب ہوئے گا۔ آپاں اس موضوع نوں نہ ہی ڈسکس کریے تے زیادہ بیٹر ہے۔ جناب، ہنجو ڈگن لگ پیندے نیں، لفظ کوئی وی لکھاں، کی پردیس گئے بیلی نوں حالت گھر دی لکھاں۔ اور دکھاں درداں ڈکیا رستہ میرا عرصہ ہویا، اوہنوں اپنی درد کہانی کیہڑی کیہڑی لکھاں، اوہنوں اپنی درد کہانی کیہڑی کیہڑی لکھاں۔ اندر دا جے دساں اوہنوں اپنا حال حوالہ۔ بالکل جی، کیونکہ جب ہمارے پاس 8 بجے کا وقت ہوا ہے تو سعودی عرب میں افطاری کا وقت ہوتا ہے۔ تسی وی بڑے گیانی ہو، تہاڈی گل بالکل بجا ہے، تسی ٹھیک۔ بھائی جان، آپ پہلے براڈ بند کر کے اس سے بات کر لیں، پریتم کمبوج سے، یہ کیا بولتے ہیں، ان کی بات سن لیں اونلی واٹس ایپ پر۔ جناب، میں کراں گا جی، براڈ the time جدوں یا ہی ختم ہوندا تے میں پریتم نوں خود ہی کال کر لواں گا۔ جناب، اندر دا جے دساں ایہنوں اپنا حال حوالہ، پھٹڑ سوچاں لکھاں یا دل اپنا روگی لکھاں۔ یہ کیا بتائیں گے پریتم کمبوج، اب دوبارہ براڈ چالو کر کے ہمیں بتائیں وہ کیا کہہ رہے ہیں۔ جناب، جے براڈ چالو کر کے ایہہ گل نوں آپاں سوشلائز کرنا ہی ہوندا، تے فیر براڈ تے گل ہو سکدی ہے، ایہہ سوچن والی گل نہیں؟ کیونکہ سمیع سے بات ہوئی تھی 8 بجے، تو وہ افطاری کی تیاری کر رہا تھا۔ جناب، انج نہیں، اوہنوں اس طریقے تے فیر سوشلائز ہو جائے گی۔ تہانوں میں پرسنلی طور تے دس دیاں گا عباس دے، اگر کوئی اس طریقے دی گل تے براڈ میں، جے تسی اگر مطلب تھک چکے ہو تو فیر میں بند کر، اسی لیے مجھے پتہ ہے، بالکل جی، تہانوں اس واسطے پتہ ہے۔ میں اگر جو تسی تھک چکے ہو تو فیر میں براڈ بند کر دینا، کیونکہ تہاڈے نال ساریاں گلاں باتاں ہوندیاں نیں۔ اور کوئی گل نہیں، جیہڑے دوست براڈ تے آؤندے نیں، اوہناں نوں جی آیاں نوں، تے جیہڑے براڈ توں جاندے نیں، اوہناں نوں خدا حافظ ہی آکھیا جا سکدا ہے۔ میں بڑی کوشش کیتی، تہانوں کی لگدا کہ میں حافظ نوں کمنٹ نہیں کیتے ہونے؟ میں وی حافظ نوں کمنٹ کافی سارے کیتے نیں۔ بھائی جان، اب بات کر لیں، براڈ اب دوبارہ چالو کر لینا، مشکل نہیں۔ اچھا جناب، ٹھیک ہے۔ محمد علی بھائی، ہم نے بدلے ہیں 100 100 تیور، تم آئے گا تو شفا آنے گا۔ یہ دوائیاں بہت فضول ہیں، یہ درد تیرے آنے سے جائے گا۔ شعر تاں چنگا، پڑھنا مینوں نہیں آیا۔ نہیں، نہیں، براڈ بند نہیں کرنی۔ اچھا جناب، آکھدے پئے نیں، اونلی پرسنل، اونلی۔ ابھی براڈ بند نہیں کرنی۔ میں براڈ جدوں وی براڈ توں ہٹنا نا جناب، گھنٹہ پورا ہون والا ہے۔ کی آکھدے ہو، لمی براڈ کرنی، کتنی دیر براڈ کرنی، تسی دسو۔ نہیں تے فیر میں گھنٹے دی براڈ کر کے فیر پریتم نال گل کر کے فیر دوبارہ براڈ آن کراں گا کہ کوئی چار بندے وی آون براڈ تے۔ پتہ نہیں بندیاں نوں کی ہو گیا، بندے جناب براڈ تے کوئی نہیں آئے۔ میں پریتم نال گل بات کر کے گھنٹہ پورا براڈ کر کے اس توں بعد فیر دوبارہ براڈ تے آ جانا۔ اچھا جناب، کوئی گل نہ ہوئی، حافظ نوں ڈسکس کردے رہے، اور جتنے چر حافظ کلیئر نہ ہویا، اتنے چر ایہہ میرا خیال ہے موضوع ایہہ چھڑیا رہنا۔ محمد علی بھائی، ہم نے بدلے ہیں 100 100 تعبیر، طریقے۔ ہم نے بدلے ہیں 100 100 طریقے، ہم نے سوچا تم آ جاؤ گے تو شفا لاؤ گے۔ یہ دوائیں بہت فضول ہیں، یہ درد تیرے آنے سے جائے گا۔ اچھا، بالکل جناب، ٹھیک فرما رہے ہو عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ کریم ساریاں نوں سلامت رکھے۔ میں ایہہ اک غزل پوری کر لواں، ہو سکدا اتنے چر جناب گھنٹہ ساڈا پورا ہو جاوے۔ ہنجو ڈگن لگ پیندے نیں، لفظ کوئی وی لکھاں۔ کی پردیس گئے بیلی نوں، حالت گھر دی لکھاں۔ اور دکھاں درداں ڈکیا رستہ میرا عرصہ ہویا، اوہنوں اپنی درد کہانی کیہڑی کیہڑی لکھاں۔ بابا مڑو لئی آویں آ کوئی۔ ایہہ لے لئی آ یار، روزہ رکھنا نا۔ مڑ نہ صبح ہوئے تے مڑ رولا بنسی۔ کدے گئے؟ 101 دا کر لا۔ اب سب اپنی بات کو ہی ختم کر دیں، تب ہی بات ختم ہوگی۔ بالکل جی، اسے طریقے جی گل ختم کر دینے آں۔ ہنجو ڈگن لگ پیندے نیں لفظ۔ یار، میری دل ہے اک تھوڑا جیہا چل پروگرام کردے، تھوڑا جیہا دل خوش ہوندا۔ پردیسی لوک ساڈے نال نیں اور چاہندا ساں کہ تھوڑا جیہا دل جیہڑا نا جناب باغ باغ ہو جاندا۔ لیکن کی ہویا جناب، اسی اک دکھ نوں لے کے بہہ گئے آں۔ اور اوہدے تے بھائی جان، اگر آپ براڈ بند کریں تو عطاری صاحب ناراض ہو جائیں گے۔ نہیں جی، اوہ ناراضگی دی گل نہیں ہے جی، ناراض تاں میں کسے نوں وی نہیں کرنا چاہندا۔ میرے واسطے تسی سارے امپورٹنٹ ہو اور میں تہانوں ناراض نہیں کرنا چاہندا کسے نوں وی۔ تے تہاڈا دل ہے تے میں براڈ بند کر دینا، لیکن میں گھنٹے تے مشتمل ہے نا، گھنٹے بعد ہی بند کرنا نا۔ فیر پہلے بند کراں گے تے ایہہ فیر اکاؤنٹ ہی نہیں ہونی، مطلب ایہدا جیہڑا واچ ٹائم اوہ اکاؤنٹ نہیں ہوئے گا۔ تے میں چاہنا کہ گھنٹے the broad رکھ کے کراں بھئی ایہدا واچ ٹائم کم از کم۔ اگر غلطی ہو تو انسان معافی بھی مانگے، پھر اچھا تو لگے، جب غلطی بھی نہ ہو تو تب بھی معافی مانگے، پھر بھی حد ہے۔ اچھا جناب، ہنجو ڈگن لگ، میں شعر پورا کر لواں جی بھٹی صاحب۔ بھائی جان، اچھا، میں شعر اگر اجازت دیو تو پورا کر لواں۔ پل پل سوچ خیال وچ، مینوں یار سمجھ نہیں آ رہی کیوں ایہہ مخالفت ہونی شروع ہو گئی، انج تے کدی وی نہیں ہویا۔ نفع ہوندا پیا ہے یا خسارہ ویکھنا ہے، حیاتی دا جدوں میں گوشوارہ ویکھنا اے، میرے اپنے ہی دل دے وچ نہ کدھرے میل ہووے، میں اپنے آپ دا کر کے نتارا ویکھنا اے۔ آج جب تک موبائل کی بیٹری 10% رہ جائے تب بند کرنی ہے۔ اچھا جناب، تسی میرا خیال ہے، پتہ کی ہویا، گھر چلا گیا مہمان۔ عباس بھٹی، محمد علی بھائی، تہاڈی نذر، شعر ہے کہ آپ اتنا مت بولو کہ لوگ آپ کا خاموش ہونے کا انتظار کریں، لیکن اتنا بولو کہ خاموش ہو جاؤ کہ لوگ کچھ اور سننے کا انتظار کریں۔ کمال ہے جناب کمال بھٹی صاحب، میں ڈیسک کھڑکا رہیا۔ بے حد شکریہ جناب، بہت اچھا جملہ ہے۔ اک میں تہاڈے نال گل کرنا چاہ رہیا، گل سنن والی۔ اک گھر مہمان چلا گیا، اک بندہ شربت لے کے آ گیا تے اک بندہ جناب پیپسی لے کے آ گیا۔ ہن ہک آکھے، جے توں شربت پیتا نا تے فیر ایہہ میری پیپسی ضائع ہو جانی۔ اوہ آکھے، توں پیپسی نوں ہتھ لا کے وکھا۔ اوہ جناب بیٹھا، ہن اوہ شربت والے ہتھ کرے تے پیپسی والا جناب کوڑی پوے، جو پیپسی والے ہتھ کرے تے اوہ کوڑی پوے۔ اوہ دوواں کول مڑ کٹیجا۔ ایہو کار مینوں لگدا کہ میرے نال ہونی۔ ہن ہک کہہ رہیا بھئی براڈ بند نہیں کرنی، ہک کہہ رہیا براڈ بند کر دیو۔ میں وچ ہک ہاں۔ ہن کنوں، مجھے مارو، مجھے مارو، مجھے مارو۔ یہ کیا ہو رہا ہے؟ یہ مذاق ہو رہا ہے؟ مینوں مارو جناب، مینوں مارو۔ عباس بھٹی صاحب، کوئی سمجھاؤ تسی، کوئی سمجھاؤ ساڈے وچ، تسی میاں سیانے بندے ہو، کوئی سدھی ڈنگی اکھ چ کرو، کوئی وی میرے حق چ کوئی گل کرو، کی آکھدے ہو؟ میں تینوں مثال ویسے سنا دتی ہے، پر نفع ہوندا پیا یا خسارہ ویکھنا ہے، حیاتی دا جدوں گوشوارہ ویکھنا ہے۔ میرے اپنے ہی اسی دن سوال چنا تھا تو جواب گندم تھا۔ اس دن سوال چنا تھا تو جواب گندم تھا۔ ایہہ اپنی براڈ ویسے پکی پکی نہیں بند کر دینی چاہیدی جے کر لڑائیاں ہونیاں تاں۔ یار، میں تہاڈے نال لڑائی نہیں لڑنا چاہندا۔ میری گل سنو، تسی میرے دو پردیسی بھرا نے، باقی وی سارے، ہر کوئی چلھیوں دور تے کنڈاریوں دور۔ جیہڑا چلھے توں دور ہے، اوہ پردیسی۔ جناب، میں تے نہیں لڑنا چاہندا، میں تے ایہہ چاہنا کہ جناب پیار محبت نال رہیے، لیکن جے کوئی پگڑی دھریکے تے فیر لڑائی تے یار بندی۔ بہرحال، میری غلطی ہے تے تسی دس دیو، سارے بیلی تے میرے بیٹھے ہو، میرے واسطے سارے تسی معزز ہو۔ میری غلطی تے جناب میں معذرت کرنا۔ نہیں، نہیں، براڈ بند نہیں کرنی۔ پریتم کمبوج، حافظ جی سے بات کر لو پہلے۔ میں حافظ نال گل کرنا جناب، ایہہ 3 منٹ توں بعد میں حافظ نال گل کرنا بھئی حافظ کی آکھدا ہوندا۔ میں مڑ آؤنا براڈ تے واپس دوبارہ لوٹ کے۔ اور ہن میں ایتھے براڈ تے بڑا پھسیا بیٹھا۔ ہک آہندا براڈ بند کر دے، ہک آہندا بند نہ کر۔ میں بند نہ کیتی تے جیہڑا آہندا بند کر دے، اوہدی لڑائی میرے نال۔ اور میں براڈ بند کر دتی تے جیہڑا آہندا نہ بند کر، اوہدی لڑائی میرے نال۔ ہن مینوں دسو میں کیہڑے پاسے جاواں؟ پریتم کمبوج۔ براڈ بند کرو۔ ہن دسو، براڈ بند ہی کرنی پونی ہے۔ اور ایہدے وچ ہی، کیونکہ اگر اک بندے نوں مناون واسطے جناب، جیہڑا نا ہو جاوے نا اگر آر، اوہدے وچ کوئی باقی دوست وی کلیدی کردار ادا انہاں کرنا چاہیدا ہے۔ تسی جیہڑے کہہ رہے ہو نا، جتنے کو وی لوگ، براڈ بند نہ کرو، مینوں سوچنا چاہیدا ہے کہ جناب اک ساڈا دوست، چلو اگر غلطی کوئی ہو گئی ہے، چلو میری غلطی نہیں ہوئی۔ حافظ سے بات کر لو۔ میں حافظ نال گل کروں گا جناب، براڈ بند کر کے میں آ رہیا حافظ دی طرف ہی۔ حافظ نال، مینوں 1 گھنٹہ، 1 منٹ دا صرف ٹائم دیو۔ 1 منٹ توں بعد میں براڈ بند کر کے حافظ نوں کال کردا، بلکہ تسی پریتم جی کال کرنی سانجھی۔ ہن میں اوہدے تے کول، ہن پتہ کی لڑائی اوتھے ہونی، میں آکھنا ہے بھئی میں سچا، اوہنے آکھنا اوہ سچا ہے، لڑائی مڑ شروع ہو جانی۔ ہن مینوں کوڑا ہونا پوسی یا اوہنوں، تے میں ہی کوڑا ہو جانا۔ ایہو ہی گل ہے نا جی۔ اگر سانوں کوڑا کوڑا آکھدے۔ بہرحال بھائی جان، براڈ کے اوپر دوبارہ آنا ہے آپ نے۔ بالکل جی، ایہہ گل تسی جیہڑی کیتی ہے، بالکل صحیح کیتا ہے۔ میں جناب براڈ تے دوبارہ آ رہیا۔ دوبارہ براڈ تے نہ آواں، فیر تہاڈا میرے نال ناراضگی بندی۔ اگر میں براڈ تے دوبارہ آ جاواں، فیر تہاڈی ناراضگی میرے نال نہیں بندی جے۔ اور بابا لوائی تے جا۔ بس صرف 20 سیکنڈ توں بعد میں آ رہیا جناب۔ ساڈے کول، لو جی، اپنا خیال رکھنا، میں واپس لوٹ کے آ رہیا، تسی جانا کتے وی نہیں۔ ایویں بس 5 توں 10 منٹ وچ میں دوبارہ آ رہیا براڈ تے۔